کوئی من جاوے گا تو صرف حضور نو منی جا جو ہر کوئی من جاوے گا تو صرف حضور نو منی جا بالکل آخر شیر پڑھنا میں ایک باری محبت میں بولو سبحان اللہ ایک باری پھر آگو سبحان اللہ کہ تیرے چمن کے قدم بلندیاں نو قدم آقا دا چم کے بلند ہو جا اوے سودا نوینا کم دکان تو بھی سجنا عشق پسند ہو جا کہ جو کہن دیئے بھئی کبھی دنیا بس آقا دا تو پا بند ہو جا اوے گانے سن ہویا بیمار پھر دیں آجا نات سن کے صحت آجا نات سن کے صحت مند ہو جا تھوڑے ذوق رات کوڑ لکو دے دیئے کہ جو نالین حضور نو چمے مٹی بھی خوشبو دے دیئے کہ جو نالین حضور نو چمے اور مٹی بھی خوشبو دے دیئے رب نو کنی پیاری لگ دیئے جیڑی اکھ بھی رو دے دیئے رب نو کنی پیاری لگ دی جیڑی اکھ بھی رو دے دیئے ایک محبت ایک عبادت نات بھی چسکے دو دے دیئے ایک محبت ایک عبادت نات بھی چسکے دو دے دیئے اگدے نے مردید کے بوٹے اکھ جد اترو بو دے دیئے اگدے نے مردید کے بوٹے اکھ جد اترو بو دے دیئے اور جناب محترم میں نو بھائی محمد زمان قادری صاحب نے بڑی محبت فرمائی ہے ایک بار محبت نہ بولو نا سبحان اللہ انہوں نے ہمارے نشیر پڑھ دینا کہ کل دو حرفی کریے بات نہ کریے لمبی عملہ دینار بخشے جا سن کیا سید کیا کمی ایک بار محبت نہ بولو نا سبحان اللہ عملہ دینار بخشے جا سن کیا سید کیا کمی نہایت ادب دنال میں گزارش کرنا جس ناخان غلامن تے دل لے سٹیج تے جس نو لیامن تے دل لے نات پڑھنا عبادت جس دے لئی نات پڑھنا سعادت جس دے لئی زہرا دے بابے دا کتنا کرم ہے ہن ویکھ اوسی منسا حرم ہے عقیدے دا پکا تباہ دا نرم ہے حسینی غلام علی دا مرید ہے جبی لاج رکھدا جی بابا فرید ہے زیارت مدینے دی ہو وہ سجیدی میری مراد بھائی احمد سید فریدی آپ آمن پر آتے ناتے رسول محمود نات دوستان دیکھ لو گزار مطلب فرمان جنہیں ڈھلے بیٹھو جنہیں شام چلا کے ہوں دیکھ کر دارہ بلانے نہیں کیتا انہوں گزارش کردہ پہ گوڑیاں دعا دے لا کے